مڈھ بنھداں اللہ دے ناواں نال، جیہڑا اکو باہلا مہربان تے بہوں رحم کرن آلا اے۔ جنہاں نوں آسمانی کتاب لبھی، انہاں وچوں جنہاں کفر کیتا اتا مشرک ہوئے، نہ ہٹن آلے نیں، ایتھوں تائیں بھا انہاں کول کائی کھلی دلیل وی آ ونجے۔ اللہ آلوں ہک رسول جیہڑا پاک صحیفے پڑھ کے سناوے، جس وچ پکے حکم لکھے ہون۔ اتا اوہ لوک جنہاں نوں کتاب دتی گئی آہی، وکھو وکھ نہیں ہوئے، پر اس توں پچھاں جدن انہاں کول پکی دلیل آ گئی۔ اتا انہاں نوں بس ایہہ حکم دتا آہی بھا اوس عقیدے نوں اوس کن خالص کر چھڈن۔ اللہ دی عبادت کرن ہک سو ہو کے، اتا نماز قائم رکھن تے زکوٰۃ دین، تاں اوہی پکی ملت آلا دین اے۔ پک نال کتاب آلیاں چوں جنہاں کفر کیتا، تاں اوہ مشرک جہنم دی اگ وچ ہوسن گئے۔ اوہ اوس وچ ہمیش کن رہسن گئے۔ اوہی لوکاں وچوں سب توں بھیڑے نیں۔ 16 آنے گل اے بھا اوہ لوک جیہڑے ایمان لے کے آئے اتے انہاں چنگے کم کیتے، اوہی لوکاں وچوں سب توں چنگے نیں۔ انہاں دا صلہ انہاں دے رب کول ہمیش کن باغ ہن، جنہاں دے ہیٹھ نہراں وگدیاں نیں، اوہ انہاں وچ ہمیش ہمیش کن رہسن گئے۔ اللہ انہاں توں راضی اتے اوہ اللہ توں راضی۔ ایہہ اوس کن اے جیہڑا اپنے رب توں ڈر گیا۔